بحرمتين بسم الله الرحمن الرحيم بعزمتين بسم الله الرحمن الرحيم بفضلين بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من شاطر الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزق طوبا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد يا حسين ابن علي ادركني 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 لي خمسة بحق مظلوم خدایا جو حاضر بیٹھن گناہ معاف فرما مانیان دا فرشی دا بچھایا اپنی بارگاہش مالک قبول فرما جڑا بندہ جس جس جگہ تو جتنے بھی قدم ذکر پاک چل گیا ان مالک نے ضرور آیا اپنی بارگاہش قبول فرما جو بے ولادن ولادن نرینا عطا فرما جو بیمارن بحق جناب سیدہ سلام اللہ علیہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرما بالخصوص میرے بابا حاجی ناصر عباس تک مالک صحت کاملہ عاجلہ عطا فرما اسن سارا مومنہ دی پہلی اور آخری دعا حجت خدا امام زمان دا جز ظہور فرما دعوت قبولیت واسطے سارے رل کے باواز بلند صلوات پڑھو پھر بھی کوشش کرو تکلیف نہیں عبادت سمجھ کے صلوات دی تلاوت فرمائے سو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت کوشش کرو سارے عبادت شامل ہو سو نعرہ رسالت نعرہ حیدری آخری بندے تک نویت بلند کر کے نعرہ حیدری اتنا زیادہ دل وچ امام حسین علیہ السلام کا مقام بلند ہے اتنی بلند صلوات پڑھو سارا دیواری میں پڑھتے بیٹھے ہو یا میری تے خصوصی کرم نوازی ایسی صلوات پڑھو کہ مشہد امام رضا بادشاہ دا حرم یاد آ جائے اللہ السلام على رسول الكريم بالقاسم محمد
समान विभकदा مقصد نہیں ہوندا اے واوا اے داد مجلس دا بزرگو مقصد نہیں ہوندا لیکن اتنی گل تو نوکر ضرور کرے سی اے سر ہوندا ہلے جن دی زبان نہ ہوے قسمن بے بقدا سارے نہ بولے سنیو پڑھدا راساں الجوا الجوا حکم کیتا نے چلو آخ دینا اہل سنت دے امام شافی بیادن قسمن بے وقدا میں کو مکہ دی عزت دی قسم آو سائیں بسم اللہ آو دعا فرمائے سائیں آو میں کو مکہ دی عزت دی قسم والحدیم جڑی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے میں اس دی قسم ود قسم بہ میرے لکھے سے ود قسم بے خاندن میں قسم آب زمزم دے عزت و احترام دی ہن بندے نہ بولے سن کی دے بولے سن اتنی قسم کھا کی اہل سنت دے امام شافی بیادن جدا نیزے برابر سورج ہو سی اللہ دی پوری کائنات میدان اکٹھی ہو سی حرامی دے متھے تے لکھایا ہو سی دشمنی علی پیا دے بڑی مہربان مولا سلامت رکھے مولا وزد رکھے اما بعد قال اللہ تعالی فی کتاب المجید و فرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر جوڑی مجلس پڑھن دا ارادہ اے نہیں لیکن جتنا وقت میں کو آکھا نہیں اتنا میں سائیں ضرور پڑھ سا اللہ قرآن اج ارشاد تے فرمیندن بابرکت او ذات جن دے قبضے قدرت اچ ملک وت اللہ کہ اللہ ذی خلق الموت والحیات میں اللہ موت دا بھی خالق ہاں زندگی بھی دا خالق ہاں مالک اللہ موت کیا ہے فرمایا الموت و جسرن ادھا جملہ ہونا یاتی دراز ہوئے میں آکھ ساتھ ادھا ہونا تو ساکھ سو الموت و جسرن موت ایک پل لے دو جہانہ دے درمیان
ہن ذرا تیار تھی بابا جملہ تو سن اگدا اکھنے دو جہاناں دے درمیان ایک اے جہان ایک او جہان جی اگر میں اللہ کو ملنے تے موت علی سختی برداشت کرنی پوسی اے موت علی پل عبور کرنی پوسی سوال کیتا خالق موسیٰ جیسے اول العزم نبی کو تو تسا نہیں ملے صاحب کلمہ نبی کو تو نہیں ملے صاحب شریعت نبی کو تو نہیں ملے اساں جے گنہگاراں کو کیے ملسو فرمایا میں میرے لکھے بابا پہلا جملہ پی آدم میں آدم تو جا کے خاتم تک اپنی سوا لکھ نشانیاں بھیجیں زیارت محمد مصطفیٰ دی کرے سن در حقیقت میں خدا دی کرے سن بڑی مہربانی سے در حقیقت میں خدا دی کرے سے اللہ جی خلق الموت والحیات اگلا سوال صحیح زندگی دا نا دے خالق اے زندگی کیوں عطا کیتی ہے فرمایا لے یبلوکم ایوکم آسن و عملا عمل کرو تھوڑا آسن عمل کرو سے خوبصورت عمل کرو فرمایا کرام پیچھے بیٹھے انہاں کول پوچھ کے نے اے آسن صحیح اس میں تفضیل دسی ہے یہ تا فضیل تاں دی حد مک ونجے چھویں امام کو ایک بندے پوچھا مولا جو اللہ قرآن وچ آکھے آسن عمل کرو کیا نماز آسن عمل ہے فرمایا نہیں نیت ٹھیک نہیں قیام ٹھیک نہیں رکوع ٹھیک نہیں تھوڑا جتنا بولیں دیتا ہونا حیات ذرا رکوع ٹھیک نہیں سجود ٹھیک نہیں قعود ٹھیک نہیں نقص آ سکتا ہے روزہ فرمایا اے بھی نہیں مرڈی دیا وے روزہ فرمایا اے بھی نہیں حج فرمایا اے بھی نہیں زکات فرمایا اے بھی نہیں بات آسن عمل ہے کیڑا چھیواں تاجدار ولایت مسکرا کے بھی آدھے آسن عمل ولایت تو جدی علی ابن ابی طالب میرے دادے علی میرے دادے علی دی ولایت سب تو آسن عمل ہے بڑی مہربانی پچھو بیٹھن بے شک نہ کل کنفرم چ کرے اللہ دے پسندیدہ دین وچ اے سارے تہاڈے دین وچ دو اہم چیزیں ایک شریعت دوسری مودت شریعت ہی صحیح تھوڑی جتنی گنجائش ہے زیادہ نہ تھوڑی جتنی گنجائش ہے مثلا سفر وچ اللہ دے چار رکعت یا دو چپڑ میں قبول کرے سا صحت ٹھیک ہے روزے رکھ سکنے تا رکھ نہیں تو اللہ جی جنا ٹھیک تھی میں بچہ رکھے ذرا پچھلے بولے اللہ تری نوح جتنی عمر کرے کرنا کھے تو زکات دے نہیں تو اللہ دے میں معاف کرے نا پیسے ہند حج کر نہیں تو اللہ دے میں معاف کرے نا شریعت ہی صحیح تھوڑی جتنی گنجائش ہے لیکن مبدت دی گنجائش کو نہیں جو عشق آدھے پتھر چاہ اپنے بتی دن تروڑ جو تیرے محبوب دا ایک تروڑ کے حضرت اویس کرنی نہ صحابی اچھا میں کوئی ایمان نہ لساؤ اے نعرے لاون دا رواج ہو ختم گیا یا میں دے خصوصی کرم نواز ہے یا حضرت اویس کرنی نہ صحابی نہ تابعی نہ تبع تابعی لیکن عاشق رسول عاشق رسول پتہ لگے بھی جنگ وچ رسالت ماف دا ہک دند شہید تھی گیا پتھر چاہے اپنے بتی دند تروڑے نہ کسی بدت آکھے نہ کسی فتوا لائے بلکہ رسول دا کیڑا عمل مدینے دے باہر ون کے پرہان دیا تڑیاں کھول کے یمن دی ہوا جھلے نا کوئی بندہ جو پوچھیا اس ہوا کو شفا فرماوے نا نہیں اتھا میں دا عاشق کراں دا جے دا نا اویس کرنی ہے بڑی مہربانی مولا صاحب اتھا میں عاشق کراں دا جیندا نام اویس کرنی اپنے وقت مجتہد تھی گزرن کوئی نماز قضا نہیں فقط ہکے نماز دے وضو دی تیاری بیٹھے کریں دے اے سجے پاسو زمین تے آفتابا پیے جو کنا تے گھوڑا دے ٹاپاں دی آواز آئی پچھا منہ جو کیتا ایک لشکر ہے ہن ذرا میں دیکھ سا کیڑا بندہ مجلس وچ بیٹھے گھوڑا دے ٹاپاں دی آواز آئی ہے بندے کو بھیجے نوکر کو بھیجے ونج پتہ کرا نوکر پتہ کر کے واپس آئی
آدھے محمد دا بھرائے نا علی پترا کو نا اللہ کے سفین دے میدان اس پیا ویندے بابا میرے لکھے جیڑے افتاب نال وضو بیٹھا کریندا اے زمین تے سٹ کے علی دے پچھو دوڑ پئے بندہ گواد گیا تے ہنے تا وضو بیٹھا کریندا اوے نماز واسطے اویس کرنی آدے عقل دا علاج کر نماز جنگ تے پئی ویندی اے میں وضو کریندا رہواں یا علی بڑی مہربانی اے جیندے واسطے ہر بسم اللہ کرنا سی نار نماز تو بعد تساں تے اساں سلام بھیجنے اے ہن مجلس مکسی مجلس تو بعد ٹھیک مول صاحب آسن سلام پڑھے سن السلام علیکم یا حبیب اللہ السلام علیکم یا نبی اللہ متا ساڈے سلام و قبول کریندا ہوے او محمد او رسول اللہ دا پیغمبر دو صحابیاں نو یمن بھیج کے بھی یاد ہے ونجو میں محمد دے اویس کرنی کو سلام لیوے تے اکھے محمد میں فرمائندے ہیں اللہ بھی یاد ہے غوث اور خزرج قبیلے دے بھیڈا دے بکریاں دے والاں دے برابر بھی اویس اگر تو میں محمد دی گرے گار امت دی شفاعت کرے سیں تے اللہ دے میں جنت دے ساں بڑی مہربانی آخری جملہ ختم میرا بیان ایک اور عاشق نامی سمے تمہارے اور یہ آواز نہیں آئی حیاتی دراز نام میسم تمار کوئی اتنی محبت ہے ایکو علی مولا نال تے علی مولا کو اس نال جو کدا کدا امیر المومنین دی دکان تے وان کے کھجورا فروخت کرے نا چلو چھوڑی وینا جڑے دعا بیٹھے کرے نے انہاں دے پیار کولو تے جڑے انج انج بیٹھے کرے نے انہاں دی خار کولو پڑھدا ضرور آ بسم اللہ کرنا ایک بندے کو پتہ لگے بسم اللہ کرنا ایک بندے کو پتہ لگے جو امیر المومنین اے پیسے نہیں گن دے قریب بھائی مولا کھجوراں جے دیاں اس عمر میں نند گن اے پیسے گلیش پا کھجوراں چا کے پیسے گلیش پا کے کھجوراں چا کے ٹر پئے چند قدم چائے پہلی کھجور جو کھاون دی نیت تے تروڑی وچ کیڑے دوسری تروڑی خراب پنجویں تروڑیے وچ کیڑے واپس آئی جی ساریا توڑیں ہی آئے وچ خراب نکل دیا آئی ہیں سیدھا واپس امیر المومنین کو لائے آدھے مولا کچھ دیر پہلے میں تارے کول کھجوراں کھدیا معصوم فرمائیں جی تے وعدہ کیتی ہے آدھے مولا میں اگا گیا میں جو تروڑیاں تے ساریا خراب ہیں معصوم مسکرا کے دن تے گلے چ پیسے ہی تو کھوٹے پائے آمینا یار بڑی مہربانی گلے چ پیسے ہی تاں کھوٹے پئے نے نا ایک دفعہ امیر المومنین دے نال میسم تمار اندے کی جگہ تو گزر تھیا سامنے نگاہ پئی کھجور دا درخت چھوٹا او ملے امیر المومنین دی آواز پئی اندے میسم جی مولا جڑا سامنے درخت دے تے جی مولا اس نال تے کو سولی تے لٹکایا ویسے مولا جرم میں علی دل محبت مولا جرم میں علی نال محبت بزرگوں تو سن بولے سو تے امام لگسی او ویلے ٹر پئے وت روز آویا اس درخت کو پانی لاویا کلا بہ کے پیار پیار دیا گلا کر کے آکھیا جلدی وڈا ہو میں تیرے نال عشق علی دا معراج کرنا ہے عشق علی دا معراج کرنا ہے آخری جملہ رسالت ماب تو وڈا سہی نمازی کوئی نہیں ایویں نہ سہی تو سارے انج کرو تا بھی گل ایویں مسجد نبوی تو وڈی مسجد کوئی نہیں سجدے تو وڈا رکن کوئی نہیں رسالت ماب صحیح دے سر رکھے تے تیر علی حویلی جو دو سالاں دا نور بہر نکلے میں ہر بندے واسطے نہیں پیا پڑھدا میں انہاں واسطے پیا پڑھدا جنہاں دا 14 دی تعریف سن کے اے دل اتھا تھی ویندے مہربانی دو سالاں دا نور بہر نکلے آ کے امام حسین علیہ السلام اپنے نانے دی کنڈ تے بیٹھن سوار تھن رسول دا منہ قبلہ دعا امام حسین دا منہ پچھو صحابہ دعا نو دفعہ اللہ دے نبی آکھے سبحان ربی العلیٰ و بحمدہی ارادہ کیتے با میرے لکھے ارادہ کیتے میں ہن سر چاواں دھی دا پتر اگر گر گیا تا منا انسان جو خالق دی آواز بئی آندی میرا محبوب سر نو چاویں سجدہ ودھا میرے لکھے رسول دی آواز بئی آندی خالق کتنا ودھاواں میرے لکھے ہن ارمان لکھ سی جڑا شیعہ نہ بولا خالق دی آواز بھئی آن دی میں آکے سجدہ ودا جتنا ودا ہمڑے اون دے کل بوچ جڑا تیری کنڈ تے سوارے
ਬਾ ਮੇਰੇ ਲਿਖੇ ਹੁਣ ਬੰਦਾ ਸਾਹ ਗਿੰਦਾ ਹੋਵੇ ਤੇ ਨੌਤ ਕੀ ਜਮਲਾ ਬਚਾਵੇ 70 ਦਫਾ ਨਬੀ ਆਖੇ ਸੁਭਾਨ ਰੱਬੀ ਅਲਾ ਅਲਾਵਾ ਬਿਹਮਦਈ ਸਹਾਬਾ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਹੈ ਕੈ ਵੇਲੇ ਸਰ ਚਾਵੇਂ ਨਿਗਾਹ ਪੋਵੇ ਹੁਸੈਨ ਬੈਠੇ ਨਵਾ ਸਰ ਸਜਦੇ ਰੱਖ ਛੋੜੇ ਨਾ ਕੈ ਬਾਤੇ ਲਾਖੇ ਨਮਾਜ਼ ਕੋ ਬਲਕਿ ਨਮਾਜ਼ ਮੁਕੰਮਲ ਉਸ ਵਕਤ ਸਹੀ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਅੱਲਾ ਆਖੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਆ ਕੇ ਇਬਾਦਤ ਕਰਨ ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਹਿੱਕ ਦੇ ਬਦਲੇ 70 ਨਾ ਨਿਖਾ ਤਾਲੀ ਦਾ ਖਾਲਿਕ ਕਿਉਂ ਆ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸੀ ਇੱਕ ਦੇ ਬਦਲੇ 70 ਨਾ ਲਿਖਾ ਤਾਂ ਅਲੀ ਦਾ ਖਾਲਿਕ ਕਿਉਂ ਅਗਰ ਜ਼ਮਾਨਾ ਸੁਣਾਣ ਵਣੇ ਅਲੀ ਕੋਨੇ ਤਾਂ ਕਦਾਂ ਵੀ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਸ਼ਾਮ ਨਾ ਵਣੇ ਨਾ لیکن ہائے تا سب کر سکتے ہیں جڑی پردے چاہی بیٹھی تے کو دعا دے کے اٹھی ہوئی مولا عبادت پری قبول فرماوے مولا وانیان دے خرچ خراجات لنگر قبول فرماوے روندی اکھے نال دعا منگے اللہ میرے بابا نو بھی صحت دے من اگر زمانہ سنیان منی علی کونے تو کدا بھی وہ دھوپ تے نہ واوے آ جن دا سورج حیا کیتا مرحبا ہن بھی سارا تہاڈا بارہ امام پردے غیبت وچ رت رو کے پیا دین سلام ہوئے میں بارہویں دا انہاں بیبیاں تے جنہاں دے چہرے دے رنگ آئے کر چھڑے مر ونجا جملہ میں نہ پڑھا جنہاں دے چہرے دے رنگ زندان دی گرمی اور سردی دی وجہ نال تبدیل ہو گئے مرحبا بزرگ بیٹھے میں بسم اللہ کر اکثر بندے وطن چھوڑ ویندے ایویں نہ سے کوئی 10 سالاں بعد ولدے کوئی 50 سالاں بعد ولدے واتی اگر سہی علاقے دے لوگ نہ سنجانے نا تو گھر دے لوگ واتی سنجان ویندے اللہ دا نبی حضرت عزیر نبی 100 سال مر کے اللہ دے امر نال ولا زندہ تھی کہ جب واپس گھر گئے تے کنیز سنان کے دے جو اللہ دا نبی ہے تے اللہ جانے کوئی کتنے دکھ مسلمان علی دیاں دیاں تے نوازے دتی ہیں جو سکا برائے محمد انفیا 4 دفعہ انہاں 12 بیبیاں تے ڈٹھے ایویں 5ویں دفعہ سجاد دا بازو ہلا گیا تے اے سجاد انہاں جو میری بہن عالیا کیڑی ہے مرحبا مرحبا بزرگ دار اے سجاد شام دے حالات دسا ہن سائیں تسا ہے نہ کیتی نہ میدان رکسی شام دے حالات رسا سپاہی آدھے سچ بولا یا جھوٹ کمینہ آدھے سچ بول سپاہی آدھے جے سچ سن دے نا جلدی کر مدینے والوں دی قید رہا کر دے آدھے ایسے حالات ہیں معافی دی وجہ تے صاحب اولاد بیٹھے وے ایسے حالات ہیں ایندا سپاہی آدھے تے کو کہ دساواں آلیا دے خطبہ شام ہلا دتی ہے اس سے جملے تے ہن حیاتی دراز ہوے ہے کر سنے جڑے ویلے اسا گھر ویندے ہیں نا ساڈے چھوٹے چھوٹے بچے ساری ابائی چھت رکھے نیں ایویں جھٹکا دے کے آ دین تساں دا دے آوے باغی ہیں او تا نمازی ہیں 7 قدمہ تو دھی دے دی رہی ہے 70 تو بہن دے دی رہی ہے ظالم آدے ونجو سجاد کو ساتھ دو 13 سپاہی کتنے سائیں 13 سپاہی زندان دے دروازے تے آئے رات رومن والا یار ہائے تک کر چھوڑے منت نال پیا دہائے کر چھوڑے او چٹی داڑی والا آ تے کو حاکے میں شام یاد کیتے مرونیا جملہ میں اپنا فقط اشارہ کرے سا اللہ جانے کوئی پیو تے پتر دی ہو جائی مجبوری آئی جو سجاد اٹھی میں نا باکر نال اٹھیندا جو باکر باوے آ سجاد کو نال بانا پوندا مرحبا تو سا دباب مسیب دے عاشق لوگ بیٹھے ہوئے نا میرے سامنے تو زہائے نہ کرے سو تو کون کرے سی رون دے ہوئے پیو تے پتر دربار آئین سا
سجاد دی آواز پئی آندی ظالما بول جنا کون ادب دی ذاکر نال پیارے سر چوے تے ہائے کر چھڑے ظالما بول کمینا دے سجاد کہہ دا رہا ہیں تے امام دی آواز پئی آندی کدے ونجا کدے ونجا آدے وطن امام دی آواز پئی آندی کیڑا وطن کہندا وطن آئے کر چھوڑے آدھے وطن مدینہ امام دی آواز بھائی آندی مدینے کوئی میرا رہ گیا جو میں بن جاؤں مدینے کوئی میرا رہ گیا جو میں بن جاؤں آدھے سجاد میرے دیکھیں ایک منزل بتائیں بابا کہتا رہائیں وطن دے والوں لیکن میں کو بابے دا خون معاف کر مر بن جاؤں جو ملا میں نہ پڑھا رت ودیے امام دی آواز بھائی آندی ظالمہ میں کوئی کلا وارے سا بابے دے خون دا ہائے کر چھوڑے پہلا او بارے سے جیندی توحید بچائیس دوجا او بارے سے جیندی نبوت بچائیس تریجا او بارے سے جیندی ولایت بچائیس ظالمات چوتھی او بارے سے جیڑی باپ نال کدان آئی بولی تے جے شرابی تے دربار نروار دے دی رہی ہے مرحبا جیڑی باپ نال بزرگو ہے کر چھڑے کدان آئی بولی تے جے شرابی تے دربار نروار دے دی رہی ہے امام دی آواز پئی آندی میں سجاد دیا چند شرطاں ہیں او من گن میں وطن تے لگا ویس پہلی شرط سر شہزادے رے لٹ کربلا دی دے مات میں ازداروں اللہ جانے ہوں میں کو نہیں پتا کیڑا بندہ جڑا جملے کو سمجھے سی تے آئے کرے سی جنہ دا ذہن مصحبی جینا اے میں وعدے رال بھی آدھا بے وس اس جملے تے آئے نکل ویسی جڑے ویلے لٹ دا نام آئے نا اس کمینے کو تخت چھٹے جلدی نال امام سجاد دے سامنے آئی پر ونجا جملہ میں پڑھا ظالما دے سجاد لٹ جو منگ دے تو آکو کہیں ہک بندے لٹے نو لکھ لٹن لہا بدول دے بچڑے لٹی منا لے آوے مرحبا ترے ماں میں بسم اللہ کراں بزرگ زدارو میں بسم اللہ کراں ترے ماں مل دے بشیر مہاری دے میری پھپھی اما آلیہ دا وکھرا پیغام ہے ایک وکھرا مکان دے اور اشارہ کرے سا ایک وکھرا مکان دے 300 شام دی عورت آئی بابا اتنی کمزور تھی گئی آئی اکبر دی پالن والی ماں 3 دفعہ کوشش کیتی ہے آلیہ نہیں اٹھی سنگی اکھا مس پئی ہولے ہولے آواز بھیا دی دائی ماں دین اٹھا اللہ گواہ مات میں آفس جہاد نپ کے اٹھائے اور 300 عورت دے پاسے اکبر دی ماں دیکھنا شروع کی تے آلیہ دی آواز بھیا دی اور شام دی آواز دیاں جدا پہلی دفعہ تھوڑے شہر آئی استقبال کیتا وے پھلا نال پھلا کھانا رش دی وجہ نال تھوڑے ہاتھ رک دے آئے میں زیور لے گئے آج بھی کسے شام دی وسطی عورت نو پتھر مارن دی حاجت ہوئے حیاتی دراز میں تھوڑا جی آواز دے جی میں جک پتہ نہیں کہیں دے پاسے نال غریب امام رت بیٹھا رہن دو بھی آج بھی کسے شام دے وستی عورت نو پتھر مارن دی حاجت ہو بھی آو آج میں آلیا حاضر ہم معافی دی بھی اللہ گواہ عورتان دین بی بی وہ سن پتہ کوئی نہ تو غازی دی بھینے تو حسن امیر دی بھینے تو علی بادشاہ دی دیئے آخر حسین دی بھیڑا ہی رو گیا دی مائی آٹر ونجا میں آلیا دن ماف کی دے مافی دی وے اللہ گوائی نو 300 شام دی اور اٹریے سجاد لٹا لی گنڑی گھنائن ایک چادر چھنکے دے جین دے تے نیزے دا نشان آئی رو رو کے بیا دے پھپی آلیا اے برکا تیرا ہے فجر دیمان معافی دی وے آخری جملہ ختم بیا کریں او ماتمیو
اللہ گواہ ایک چھوٹی جہی چادر سجاد چھنڈکیے کہیں ویلے چادر درے تھے کہیں ویلے اصغر دی ماں درے تھے دیوار نال پتر شبیر دا ٹکرا بدا مرے دے فضا دی آواز بیان دیے دیاں دی مرونی رون دا کیوں ہے امام دی آواز آن دیے جہن دی ہے آج میری بھیڑ ہوئے بسم اللہ کرنا ایتا ہے حیاتی دراز وے چودہ دی تو سالو گا تے تریونجا جو ترے معافی دے میں تریونجا جو ترے ایک سو باوی چو بارہ اٹھین ماما لٹھین دے بشیر انہیں بشیر دی آواز بیان دے مولو رہ دوپ بین ایک ستہ کربلا بین دے بیا ستہ مدینے بین دے دسا کیڑا رہ بنجنے او ماتمی اللہ گوایا جا سجاد جواب نہیں دیتا جو تریچے مامل جو اسگر دیما دی حق لائیے بی بی دی آواز بیان دی بشیر کوئی ہو جیارا کوئی نہیں جڑا میری تھی دی کا پرت رہن دو میری مرضی آئی زبار بڑی ونیا او میں تھی مرحبا ترے معاملہ دی مہار آخری جملہ ترے معاملہ دی مہار بشیر پھیریے مرونیا جملہ میں نے پڑھا چاندے قدم قبر دور آئی اٹھ باندے ودین جمال لہ پئیے سدھی دیدی قبر دے آئیے نہ کوئی تسائی بھی اولاد بیٹھی ہو سو نہ سران دیو نہ پوان دیو اس طریقے نال مٹی دے سدھیے جی میں سدھیاں جاوا دے بابا پترانو گلے دیئے رو رو کے پیا دیئے بیرا میرے زیور لہ گر میں ولی قبر حلیے آخر جملہ ختم بھی اگرے نہ حیاتی نراض ہوئے اوہے لے قبر حلیے ہولے ہولے آواز بیان دیا اممہ میں تیری کے لگ دیا بی بی دی آواز بیان دیا تو میری دھیے میں تیری ماں ماں سوما دی آواز بیان دیا اممہ جو میں تیری دھیا جلدی کر فضل دماغ روگ اوہ مادمی اوہ بی بی جو پچھا نٹھے قیامت منظر غازی دہرہ میں فضل دماغ دوسری آئینی کو سجے بھائی کو کھبے بلائی بیٹھئے آپ اس طریقے نال غازی دا سار جائی بیٹھئے ماسو مادی کپر دو میری زہن سار ودھین دیئے رو رو کے آدھئے بیرا چاچا معافی مگڑائے میرے بچڑا پاڑی بگدی رہیے انہوں سجاد لو ٹاڑی گنڈی کھولیے پھین دی کپر دے سجاد تو رکھین اوہے لے کپر حلیے ہولے ہولے آواز بیان دیئے کیوں تو رکھتا ہے میری کپر ہے تے میں